سلام کرو۔ انکل آنٹی، السلام علیکم۔ انکل آنٹی، السلام علیکم۔ اقرا، دو واری ہو گئے سلام دعا۔ اور جی اج اسیں بنان لگے آں مسراں دا سالن، مسر اور چاول۔ اور ماشاءاللہ جی کھانا تیار ہو گیا اے۔ ایہہ دیکھو جی، ایہہ مسر اور چاول، سفید چاول اور مسر۔ السلام علیکم پیارے بھین بھائیو، کی حال چال تہاڈا؟ اللہ تعالیٰ خوش رکھے، آباد رکھے۔ جو بھین بھائی پریشان، اللہ پاک سب دیاں پریشانیاں دور کرے، جو بیمار ہے اللہ پاک تندرستی، صحت، لمی زندگی دیوے۔ جنہاں دی اولاد نہیں، اللہ تعالیٰ نیک صالح اولاد دیوے۔ تے ایسے نیک دعا نال ویڈیو دا آغاز کردے آں جی۔ اور میں بنان لگی سی کھانا اور میں کہیا اپنا ولاگ سٹارٹ کردے آں۔ جی اج اسیں بنان لگے آں مسراں دا سالن، مسر اور چاول۔ مسر میں صاف کر کے دھو کے لے آئی آں اور ہن رکھدے نیں پکن واسطے۔ ادھر پانی پکدا پیا اے اور پانے آں جی ہن مسر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور سارے مصالحے وی پا دینے آں جی اور بعد وچ تڑکا لا لاں گے۔ اور جی ہن میں کرن لگی آں چاول صاف۔ میں کہیا چاول صاف اے تے دھو لئیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تھوڑی دیر پانی پا کے بھیوں کے رکھ داں گے نا، فیر چاول اور بوائل کراں گی مسراں دے نال، بوائل کراں گی چاول، مسر چاول۔ ویسے وی گرمی آ اور روٹی کھان نوں دل نہیں کردا۔ بچے وی کہہ رہے چاول بنا لو مما، میں کہیا چلو چاول بنا لینے مسراں دے نال۔ بلی ہن تھوڑی جیہی وڈی ہو گئی اے۔ بلی دا بچہ دیکھو، پہلے بہت چھوٹا سی اور اکھاں وی نہیں سی کھولدیاں۔ ہن دیکھو، ہن کہندا مینوں باہر کڈھو کھڈے وچوں، لیکن ہجے چھوٹا اے تے کھڈے وچ ای اے، چھوٹے پنجرے دے وچ۔ کہندا بس باہر کڈھو مینوں۔ اور جی ایہہ بیٹھا اے ماشاءاللہ عمر، ایہنوں بخار ہویا اے اج۔ اور کل حفاظتی ٹیکے لوائے نیں، دوناں لتاں تے لگے ہوئے نیں ٹیکے، ہر مہینے بعد لگدے نیں۔ اور دیکھو اکھاں دیکھو۔ ہاں جی عمر، اج تے فیر وی ذرا بیٹھ گیا وا، کل بالکل ای لتاں نہیں سی ہلن ڈیاں درد دی وجہ توں، اور بخار وی بہت تیز سی۔ تے ہجے وی اکھاں ویکھو بخار دے نال۔ عمر، عمر، چا چا چونا، درد ہوندی اے، ہیں کاکا؟ اج ذرا کو بیٹھا اے، لیکن بخار ہجے بہت تیز اے۔ ہاں جی، ہاں جی، کی ہویا سی؟ اکھاں چ ہجے وی پانی پانی اے بخار دی وجہ نال۔ السلام علیکم، یہ مما نے چاول کو دھو دیا ہے، اب ابوائل کریں گے۔ اب اسے ابوائل کریں گے۔ ہاں جی، ایہہ دیکھو دھو لئے نیں۔ بس پانی رکھیا میں پکن واسطے، ابوائل ہون واسطے، تے جیویں پانی پکے گا اور چاول وچ پا داں گے۔ اور ماشاءاللہ جی کھانا تیار ہو گیا اے۔ ایہہ دیکھو جی، ایہہ مسر اور چاول، سفید چاول اور مسر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آ جاؤ جس بھین بھائی نے کھانے آ جی ساڈے نال۔ عمر سو گیا سی اور اسیں کھان لگے جی کھانا۔ اقرا، منیب آ جاؤ۔ ہاں جی، آ گئی۔ منیب نوں آواز دو جی۔ ماشاءاللہ عمر اٹھ گیا اے اور عمر نے وی اپنی روٹی کھا لئی اے، فیڈر پی لیا اے جی۔ دیکھو ستا سی، اسیں کھانا کھا رہے سی، سو گیا سی اور ہن اٹھ گیا جی، فیڈر پی لیا۔ دیکھو پی لیا، فیڈر پی لیا کاکے نے، روٹی کھا لئی۔ اچھا، اچھا، اچھا۔ اور میں کہیا ذرا اج باہر جانے آں جی، تھوڑی باہر سیل کر کے آنے آں۔ اور ساڈے گھر دے نا تھوڑی دور اے چھوٹی جیہی پارک جیہی بنائی ہوئی اے۔ صبح وی جیویں واک کرن چل جائے انسان اور شام نوں کھانا شانا کھا کے بندہ تازہ ہوا لین چل جاندا، تھوڑی دیر وی بیٹھ کے آ جاندا اے۔ اور بچیاں دے جھولے وغیرہ تے پتہ نہیں ہے وا کہ نہیں، جاواں گے فیر دیکھاں گے، اگر گئے تے ویڈیو ضرور بناواں گے۔ اور گلیاں دے وچ بکرے وغیرہ بنھے ہوئے نیں، گاواں قربانی واسطے۔ اگر گئے تے ضرور ویڈیو بناواں گے، کیونکہ ایس ٹائم نا فیر ہو جاندا کچھ موسم خراب دوپہر توں بعد، کیونکہ گرمی بہت زیادہ پے رہی اے۔ فیر ایہہ اے کہ کچھ ہوا چلن لگ جاندی اے، کدی ہنیری وی آ جاندی اے۔ اور جیویں مکان وی بالکل بند اے، ایتھے گرمی بہت زیادہ ہوندی اے۔ فیر کہی دا وی شام دے ٹائم چلو بندہ کتے باہر چل جاوے تے چلو تھوڑی دیر تازہ ہوا لگدی، کیونکہ چھوٹا جیہا بچہ وا اور تازہ ہوا وی چاہیدی اے۔ ہاں جی، ادھر دیکھو، ادھر میری طرف۔ عمر، عمر، چا، باہر جانا اے کاکے نے؟ عمر نے باہر جانا، عمر شہزادے نے۔ چلو جی، اگر باہر گئے تے فیر ضرور ویڈیو بناواں گے انشاءاللہ۔ ایہہ دیکھو جی، موسم خراب ہو رہیا، بدل ہو رہے نیں۔ گرمی اینی اے نا، بہت گرم ہوا چلن دی، بہت ہی زیادہ۔ تے چلدی پئی اے، لیکن ایتھے لگدی کوئی نہیں اے۔ صحن صرف تھوڑا جیہا وا، اور باہروں لنگھ کے آؤ، تھوڑا جیہا صحن آ، اک چارپائی وی نہیں آندی۔ اور فیر کمرہ، کمرے دے وچ فیر کمرہ۔ اور جی عمر دیکھو ماشاءاللہ کھیلدا پیا ڈبے دے نال۔ ڈھولکی وجا رہے ہو عمر؟ ہاں، بس منہ وچ پا لینا۔ ایتھے رکھ کے ڈھولکی وجاؤ، ڈھولکی وجاؤ۔ آ لے، ڈھولکی وج گئی، آ وج گئی۔ بس، ڈبہ ٹٹ گیا، ڈبہ ٹٹ گیا۔ اور جی میں کہیا ویڈیو دا کردے آں اینڈ، اور کپڑے تبدیل کیتے نے کاکے دے، نوا کے اوہ وی گلے کر لئے نیں، پانی پی رہیا سی۔ منیب وی آ گیا جی۔ سلام کرو۔ انکل آنٹی، السلام علیکم۔ انکل آنٹی، السلام علیکم۔ اقرا، دو واری ہو گئے سلام دعا۔ چلو فیر کی اے، جنی واری دعا سلام کر لو، اونی واری تھوڑی۔ اور جی ایہہ ساڈی اج دی ویڈیو سی، انشاءاللہ فیر ملاں گے اچھے ولاگ لے کے۔ اور ساڈی بلی بہت بولدی پئی اے، آواز وی آندی ہونی اے۔ اللہ حافظ جی، پاکستان زندہ باد، جہاں رہیں خوش رہیں، آباد رہیں۔